پر لوکی پیسے چس دے نہیں لاندے پئے۔ پیسے جنے میں چاہندا اونے لگن گے، فیر گاں ویچنی اسی، اوتھوں بغیر گاں نہیں ویچنی ہیگی۔ چلیے ہن کھیت، بارش جیہڑے نا کڑیاں فیر شروع ہو گئیاں نا۔ دو کو دن ہور ایہہ کم چلیا نا تے ساڈی کم the routine سدھی نہ ہووے نہ ہووے، سون the routine جیہڑی نا اوہ سدھی ہو جانی آ۔ جیہڑی چیز کم دی ہوندی نا، اوہ نہیں کباڑ دے وچ جان دئی دی، اوہ رکھ لئی دی اے۔ جیہڑی شے کم دی نہیں ہیگی، اوہ کباڑ وچ چل جاندی اے۔ ہوندی اے۔ پر ایہدی نا ہٹدی کوئی نہیں سیگی۔ تن چار دن ہسپتال چ ایڈمٹ رہیا تے کل شامی نا فیر گھر واپس آیا سیگا۔ اللہ نبی کے پیارو، جنت کے طلبگارو، چائے پانی پی لو، سحری کا ٹائم ختم ہونے میں صرف 5 منٹ باقی ہیں۔ السلام علیکم، کی حال ہے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ اج فیر اسی لیٹ ہو گئے، صرف نا 5 منٹ رہ گئے روزے the time ختم ہون دے وچ۔ جلدی جلدی سحری کر لئیے۔ ساڈے کول سحری وچ ہیگا جی دہی، ہاف فرائی انڈا، دال ماش تے مکھن دے نال چوپڑیاں ہوئیاں روٹیاں۔ دہی توں بغیر نا سحری نہیں ہوندی ہیگی۔ دہی جیہڑا نا بہت ضروری آ، خاص کر گرمیاں تے روزیاں واسطے۔ اج کل تاں موسم اوداں ٹھیک آ، بڑا سوہنا بنیا ہویا۔ رات دی نا ساڈے کول چنگی تیز ہوا چلن لگی ہوئی اے، اسمان تے وی بدل ہوئے آ۔ کھیت جاواں گے تھوڑے لیٹ، 1 گھنٹہ سوندے آں تے سون توں بعد نا فیر کھیت جان دی تیاری کراں گے۔ لو جی، اسی 1 گھنٹہ سونا سیگا، 2 گھنٹے سو کے نا اسی اٹھ گئے آں۔ باہر لگی رہی ہلکی پھلکی بارش، پر بارش ہن رک گئی آ۔ تیاری کردے آں کھیت جان دی۔ پہلاں ہن دروازہ کھڑکیا، باہر دیکھدے آں باہر کون آ۔ ہاں۔ پارٹی غلط ہو جاندا، کڑویاں مارنی بڑی اوکھی ہے بھائی۔ سبزی والی گاں دا واڈھا بڑا کھلا۔ تے اسی اٹھے آں نا تاں باہر آئے سی گاں دے وپاری، پر لوکی پیسے چس دے نہیں لاندے پئے۔ پیسے جنے میں چاہندا اونے لگن گے، فیر گاں ویچنی اسی، اوتھوں بغیر گاں نہیں ویچنی ہیگی۔ چلیے ہن کھیت، بارش جیہڑے نا کڑیاں فیر شروع ہو گئیاں۔ کزن میرا چلا گیا وا، اوہ ہن اوتھے بیٹھا دیکھوگا وی میں آیا کوئی نہیں، تے اسی ایتھے کھڑے آں اجے۔ عوام تاں بئی مڑی وی آندی اے کھیتوں پٹھے لے کے۔ ہلکی ہلکی بارش اے نا اجے ہوندی پئی سی جدوں اسی گھروں نکلے سیگے۔ آ کے اسی پٹھے وڈھ لئے، پٹھے وی وڈھ ہو گئے تے سورج وی نکلیا آ۔ ہلکیاں پھلکیاں کڑیاں پیندیاں رہیاں تے اسی پٹھے وڈھدے رہے۔ تے ہن تاں موسم ہو گیا صاف، چلدے آں ہن گھر تے جا کے کوئی ہور کم دیکھاں گے ہن۔ کل تے اسی کم کیتا نہیں کوئی وی، تے اج ہے ارادہ کم کرن دا۔ موسم بہت سوہنا ہویا اج۔ ہاں جی، تے کھیتوں اسی واپس آئے آں نا، تے آ کے نا تھوڑا موبائل تے کم سی، اوہ میں کرن لگ گیا۔ تے اوہ کردے کردے نا اوتھے ای اکھ لگ گئی، سوں گیا۔ 3 گھنٹے سوں کے اٹھیا تے ظہر دی نماز پڑھی اے، نہاتا نہوتا، سستی چڑھی ہوئی سی، میں کہیا چل نہا کے تھوڑا فریش ہو جاں گے۔ تے کم جیہڑا نا اج وی نہیں کر رہیا، اوہ سارا اوداں ای رہ گیا۔ جے ایداں ای کم چلدا رہیا نا، دو کو دن ہور ایہہ کم چلیا نا، تے ساڈی کم the routine سدھی نہ ہووے نہ ہووے، سون the routine جیہڑی نا اوہ سدھی ہو جانی آ۔ دو چار دن سو جاؤ نا اک ٹائم وی، ٹائم بنھ کے وی، مثال طور تے دوپہرے سو گئے دو چار دن، تے پنجویں دن نا تہانوں اپنے آپ نیند آ جائے گی فیر۔ ہن اسی کھڑے آں دکان تے، تھوڑا نا کباڑ اکٹھا کردے آں۔ کباڑی نوں میں فون کیتا، اوہ آندا وا، تے کباڑ ویچدے آں۔ آہ تھوڑا جیہا اکٹھا کیتا کباڑ اگے، آہ پیا گٹو، کچھ ہور کردے آں ایتھوں۔ آہ پیا وا، ایہدے چوں نا کڈھنا پینا کباڑ، شیواں نوں وکھریاں کرنیاں پیندیاں۔ جیہڑی چیز کم دی ہوندی نا، اوہ نہیں کباڑ دے وچ جان دئی دی، اوہ رکھ لئی دی اے۔ جیہڑی شے کم دی نہیں ہیگی، اوہ کباڑ وچ چل جاندی اے۔ تول لا۔ راڈ ہیگے آ۔ کیوں؟ باقی سارا کباڑ ای لیندے، تینوں اک راڈاں دا مسئلہ وا۔ اوہناں چلو اے۔ ٹھیک اے، چل شامی لاؤں گا میں چکر، ہیں؟ 8 کلو، ٹھیک۔ فیر کباڑ دیکھن نوں تھوڑا جیہا لگدا سیگا، پر فیر وی نا 1000 روپے دا ہو گیا۔ ریٹ کافی آ نا، 125 روپے کلو آ۔ تے اوہدا اسیں لوا لیا پیکج، تے 500 روپے ساڈے کول ہجے ہیگا، 500 دا پیکج لگ گیا۔ ہن افطاری the time ہویا تے افطاری کردے آں۔ ماشاءاللہ، ہادی دا اج دوسرا روزہ سیگا تے اک ہور رکھاواں گے ایہنوں، آخری جمعے دا یا 27ویں دا، بس ہور نہیں رکھانے ہیگے۔ سارے رکھنے آ۔ تینوں میں دسدا، کھلو جا۔ میں سارے نہیں رکھنے ہیگے۔ کیوں؟ اوہ نہیں فرض ہیگے تیرے تے ہجے۔ اچھا۔ کیوں رکھنے آ؟ نماز تیرے تے فرض آ، اوہ پڑھیا کر بس، پنج ٹائم دی۔ روزے وی رکھنے آ۔ ہاں، دکھاؤں گا تینوں میں۔ پیکٹ تاں کھلی پئی او۔ السلام علیکم۔ تنویر دی ہوئی طبیعت خراب تے اسیں اوہدا پتہ کرن واسطے آئے آں۔ بسکٹاں والا تنویر، ایویں تکلف کیتا یار توں۔ موسم تے بنیا ہویا سی انڈیاں دا۔ تے ہور؟ ٹھیک ٹھاک۔ ٹوٹکے ہور لبھ لانے تے گوگل توں۔ اجے نہیں۔ گیسٹاں نی ریس کی تاں میں توبہ کیتی ہے نا۔ اللہ دا شکر ادا کیتا، میں سوچنا نئی زندگی میں اپنے ذہن تے جیہڑی تے میرے تے کیفیت گزری ہے نا سال، نئی زندگی ملی ہے، میں شکر مینوں جدوں کرونا ہویا سی نا، کرونا۔ تینوں ہویا سی؟ ہاں۔ تے بس ایہی ہوندا سیگا، جتھے بیٹھا واں نا، ایہی ہوندا سی، پتہ نہیں بس ایتھوں اٹھ ہونا کہ نہیں اٹھ ہونا۔ ایتھے مک جانا۔ تنویر نا عمر دا لگدا چاچا، اوہدا پتہ کر کے اسیں آئے آں۔ 5-6 دناں توں سیگا بیمار، بلکہ زیادہ دناں توں بیمار سیگا۔ پہلوں ہچکی لگی آ، ہلکی سیگی، فیر تیز ہو گئی، زیادہ ہو گئی۔ اگے وی اک واری ہوئی سی ایہنوں، تے مینوں وی اک دو واری ہوئی آ، پر میں تے نا 7 اپ دی بوتل لے کے نا، چنگی ٹھنڈی کر کے نا، لیٹر والی بوتل لے لئی دی آ، تے اوہ تن چار واری کر کے نا پی لئی دی آ، تے اوہدے نال نا ہچکی جیہڑی ہٹ جاندی آ۔ پر ایہدی نا ہٹدی کوئی نہیں سیگی۔ 3-4 دن ہسپتال چ ایڈمٹ رہیا تے کل شامی نا فیر گھر واپس آیا سیگا۔ تے اسیں ہن اج نا اوہدا پتہ کر کے آئے آں۔ ہن کہندا طبیعت اوداں تاں ٹھیک آ، پر بخار جیہڑا اوہ نہیں ہٹدا پیا ہیگا۔ تے شاید صبح نا چیک اپ کران وی جائیے تنویر دا۔ جے گئے تے فیر تہانوں دکھاواں گے، سارا شیئر کراں گے تہاڈے نال۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ جے تے کل نوں سورج نکلیا صحیح ٹائم دے نال، بارش بورش نہ ہوئی جداں اج ہوئی ہے، تے انشاءاللہ اپنا کم جیہڑا نا اوہ وی روٹین دے نال شروع کراں گے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔